بندے اگے وی سجن بنیندے رہندن۔ میں یار گناہ کر بیٹھاں، جگراتے کھا گئے اکھیاں نوں، کمزور نگاہ کر بیٹھاں۔ بندے ویکھ کے عادل بھل ویندن، انج شکل تباہ کر بیٹھاں۔ تیری یاد دی سگریٹ پی پی کے رنگ کالا شاہ کر بیٹھاں۔ بڑی مہربانی بھائی ثمر، بڑی مہربانی، بہت شکریہ۔ جداں ساتھ اچ گل نہ کر سکیے، وت سر تے بنھیے پگ نہیں۔ ہک چاول چکھیے دیگ وچوں، پتہ ویندا عادل لگ نہیں۔ اے سچ اے بیلیے، کوڑ تاں نہیں، بنا چھیڑکوں چردے وگ نہیں۔ بندے کتے وی نسلی پال کے رکھدن، کوئی قتل پلیندا ڈگ نہیں۔ میرا خیال ہے صرف تریں بندے نوں سمجھ آندی پئی یار، انج نہ کرو۔ بڑی مہربانی بھائی ثمر، بہت شکریہ۔ اللہ بخشیے عزت تے ناں رتبہ، اوہدی ذات دا کرم تے دان اے۔ مقہور صاحبان، اللہ بخشیے عزت تے ناں رتبہ، اوہدی ذات دا کرم تے دان اے۔ کوئی بدنیت وی ککھ جتنا نہیں کر سکدا نقصان اے۔ پئے حاسد جیڈا حسد کرن، میرا عادل اے ایمان اے۔ میرا ہور مقام بلند ہوسی، اللہ ہور ودھیسی شان اے۔ بے شک۔ 24 گھنٹے ماڑے نیتاں دے مندا یار سوچیندے رہندن۔ راٹھاں دی عادل بدخوئی کنڈ مگر کریندے رہندن۔ ہوئے مثل آوارے کتیاں دے، انجے بھونک مریندے رہندن۔ کم ظرف منافق آپ اپنی بس قبر بھریندے رہندن۔ واہ واہ۔ مقہور صاحبان، اللہ پاک سوا کسے بشر اگے سر اج تائیں خم نہیں کیتا۔ پئے ہس کے گھاٹے جھلے ہن، ہائے ہائے ماتم نہیں کیتا۔ ڈٹ گیا ہر میدان دے وچ، کوئی فکر تے غم نہیں کیتا۔ اے جو پیو عادل ملک پنیندا وتے، کائی ایہو جیہا کم نہیں کیتا۔ واہ واہ واہ۔ بھائی عرفان دی فرمائش ہے۔ میرے سر تے سایہ خالق دا، میرا مرشد کامل پیر اے۔ میں رب دی ذات دا شاکر ہاں، لکھ چھوڑے جو تقدیر اے۔ ویہلی ٹور اے عادل دنیا تے، اے کہیں دی نہیں جاگیر اے۔ اوہدا ڈھیر احسان اے، بخشے چا، ویندی واری کفن دی لیر اے۔ واہ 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 واہ۔ سیدے خیال گروپ ملک ظفر دی آمد تے جناب مینوں 500 روپے انعام کردے نیں، شکریہ۔ کیہڑے چج ہن انہاں نوں سنگتاں دے، جیہڑے آپ بے چجے ہوون۔ انجے رعب جمیندن کسیاں تے، بھکھے جدن وی رجے ہوون۔ کدے کہیں مجبور نوں بے تکیاں دے، شالا زخم نہ سجے ہوون۔ اوہ پڑاں وچ عادل جاگ جگیندن، جیہڑے پڑاں وچ بھجے ہوون۔ واہ واہ، واہ واہ۔ بھائی ساجد مقہور صاحب، میں عادل نال محبتاں دی پہلے وار شرارت کیں کیتی؟ کیں کیتی؟ تاڑی یار، اک واری تاڑی زوردار۔ میں عادل نال محبتاں دی پہلی وار شرارت کیں کیتی؟ میرے ذہن تے سوچ دے ایرے رکھ کے تعمیر عمارت کیں کیتی؟ میری اکھی دے بعد جناب دے مکھ دی صبح شام زیارت کیں کیتی؟ میرے دل مجبور دی نگری تے ساری عمر صدارت کیں کیتی؟ آدھی کوٹ آلیو پٹھے ماریے ہتھ سدھے لگدے ہن جداں ہوون بخت ٹکانے۔ اے کئی بختاں آلے بختاں وچ بھل ویندن سجن نمانے۔ واہ واہ۔ کسے حد تائیں سچ فرما گئے عادل، او دانا لوگ سیانے۔ بڑے او کملے ای سیانے بن باہندن جیندے گھر اچ ہوون دانے۔ دانے۔ بڑی مہربانی۔ ودا سن سمجھینا خیر تاں ہے، خود عقل ادھارا منگ کے، خود ٹردا ہے کہیں دیاں ٹیکاں تے، صبح شام سہارا منگ کے۔ دیندے کر توہین شاہیناں دی، جیہڑے کھاندن ماراں منگ کے۔ توں کے دے سکدا اے عادل نوں، کرے آپ گزارا منگ کے۔ جیو، جیو۔ آپے کانیاں نوں کھڑ کان ویندن، کدے یار جڑائے نہیں ویندے۔ اے جیہڑے دوغلے لوک زبان دے ہوون، او نال ٹرائے نہیں ویندے۔ ربوں ناں بن ویندن بندیاں دے، زورے نال بنائے نہیں ویندے۔ جیندی اکھی وچ عادل شرم نہ ہووے، اونوں شرم دیوائے نہیں ویندے۔ جیو، جیو۔ بڑی مہربانی۔ اس دنیا فانی نوں ہر کسے چھوڑنا۔ سجاد حسین بخور جناب ملک عادل نوں 500 روپے انعام کردے نیں، شکریہ جناب۔ بڑی مہربانی بھائی ساجد بگور صاحب۔ ساڈے ٹرن the ڈھل پئی دنیا توں، تساں کر کر لمیاں باہیں روسو۔ تہاڈی ہک ہک حسرت وین کریسی، میڈا سوہنا شام صباحیں روسو۔ کیویں بھلسو چنگیاں نبھیاں نوں، کر یاداں نال صلاحیں روسو۔ ساتھوں نکھڑ کے عادل سونہہ رب دی، تساں بالکل مردیاں تائیں روسو۔ بڑی مہربانی بھائی حسن بگور صاحب دیاں محبتاں۔ بھائی حسن بگور صاحب، تھی نور اکھیں دا ختم ونجے، اکھیں ہور کدائیں جے لائیں میں۔ اے جبھ سڑ پوے تیرے ذکر سوا، کہیں ہور دا ذکر الائیں میں۔ باہیں کڑک پون تیرے گل توں وکھرا، کہیں ہور دے گل وچ پائیں میں۔ عادل دے بت وچ جان نہ رہے، تیتھوں ودھ کوئی سجن بنائیں میں۔ بھائی ثمر بگور صاحب، پتے لگدے نیں سجن دلیریاں دے۔ بھائی ثمر بگور صاحب، پتے لگدے نیں سجن دلیریاں دے، پڑ جدن وی لگدا اے سر دا، اوہ پڑ وی صرف کھلوندا ہے وڈا جس دا ہووے گردہ۔ اے گدڑاں دے خوف توں ویکھیا نہیں کدے شیر نوں عادل بھردا، پڑ اوداں تائیں راٹھ چھڑیندے نہیں جے تائیں نہ ہوون مردہ۔ بھائی حسن بگور، ملک اسلم بگور صاحب، بھائی ثمر بگور صاحب، جیہڑے اج تائیں اکھیاں خواب ڈٹھن سانوں تعبیراں نہیں ملیاں۔ کاوش تمیمی صاحب، جیہڑے اج تائیں اکھیاں خواب ڈٹھن سانوں تعبیراں نہیں ملیاں۔ ساڈے ہر کہیں حوصلے پست کیتن، کہیں پاسوں دھیراں نہیں ملیاں۔ اللہ جانے کتنے رانجھیاں نوں اتھے عادل ہیراں نہیں ملیاں۔ دل آہدا اے ہتھ کٹوا چھوڑاں، تیرے نال لکیراں نہیں ملیاں۔ یار، اس جوڑے تے تاڑی نے ماری۔ انہاں تاڑی مارنی اے، ترکیاں ترے ہن تے نیلا ہک اے۔ او جوانو، جیہڑا اج کل دا دور جا رہیا اے، ترکیاں ترے ہن تے نیلا ہک اے، پنجیاں دو ہن تے دہلا ہک اے۔ میں اج کل عادل پیار ڈٹھے، مجنوں سئے تے لیلیٰ ہک اے۔ واہ واہ، واہ واہ، بہت اچھا عادل بھائی۔ آخری شعر۔ رکھاں کے تائیں تانگھاں ولن دیاں، پئے نبھدن جھٹ تنہائی وچ۔ جیہڑا خوشیاں موڑ کے لے آوے، آندا کوئی نہیں نظر خدائی وچ۔ ڈنگ صبر دے نال گزارنے پوسن، کے بندا اے حال دہائی وچ۔ ساری زندگی عادل چھٹدے نہیں، جیہڑے بندے نیں زخم جدائی وچ۔ واہ واہ۔ سن خوش اے چن ماہی ہجراں وچ، تڑپا، تڑپا، تڑپا کے۔ نت ملک خدا دا واپس ویندا اے پرچا، پرچا، پرچا کے۔ ودا کدن دا عادل معافیاں منگدا اے، کرلا، کرلا، کرلا کے۔ رکھی اجن وی ودے او لفظ رسائی دا صرفہ، صرفہ، صرفہ کے۔